محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ حضرات، یہ تھے محترم جناب فدا الرحمن طیب صاحب، جو کہ اپنے مخصوص انداز کے اندر حمد باری تعالیٰ سنا رہے تھے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا میرے اور آپ کے محبوب قائد، میرے اور آپ کے محبوب خطیب اسلام، غازی اسلام، شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ آپ ان کا استقبال کیجئے، اللہ کی توحید کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، مسلک حق، مسلک اہل حدیث، علماء اہل حدیث، غازی اسلام قاری محمد حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يوم يقوم الروح والملائكة صفا، لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا۔ واجب الاحترام
سامعین محترم، احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال باوجود موسم دی خرابی دے کثیر تعداد اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ مولانا محمد داود ضیاء حفظہ اللہ اور انہاں دے رفقا جس ذوق اور جس محبت دے نال اس گلشن نو سجایا، اللہ انہاں دی محنت نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اس ادارے نو، اس مرکز نو، اس مسجد نو تا قیام قیامت آباد رکھے۔ دنیا دے اندر ہر آدمی ایک کوشش کردا ہے کسی بڑے آدمی نال میرا تعلق اور رابطہ ہوئے، کوئی با اثر شخصیت ہوئے کہ زندگی دے اندر اگر خدا نخواستہ کوئی مشکل وقت آئے او میرے نال مالی تعاون کر سکے یا کم از کم کسی کول جا کے میرا سفارشی بن سکے، کسی عدالت اندر، کسی کچہری اندر، کسی تھانے اندر، کسی جج سامنے، کسی وکیل اگے میرا سفارشی بنے، میرا زندگی اندر سہارا بنے۔ اور ہر بندے دی یہ کوشش ہوندی ہے کہ میں ایک مضبوط آسرا اور مضبوط سہارا تلاش کراں کہ جدے بعد مینوں اور کسی دی زیادہ ضرورت محسوس نہ ہوئے۔ ایمان بنا لو، عقیدہ بنا لو، سوچ بنا لو کہ کائنات دے رب دے سہارے تو ود کے مضبوط کائنات وچ سہارا کوئی نہیں۔ اللہ دے علاوہ اتنا مضبوط آسرا کوئی نہیں، سہارا کوئی نہیں، اور او ساری کائنات دے بادشاہاں دا بادشاہ ہے، او طاقت وراں دا طاقت وارے، او حکمرانہ دا حکمران ہے، او اقتدار والیاں تو بڑا اقتدار والا ہے، او دے تو بڑا سہارا کوئی نہیں۔ اور نمبر 2، اگر سفارشی لبنا تے او دے دربار اندر، او دے سامنے
او دی عدالت اندر مصطفیٰ نالو وڈا سفارشی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم. عرش والے نالوں بڑا حکمران کوئی نہیں، اور بڑے حکمران دے سامنے بڑا ہی سفارش کر سکتا ہے تے میرے مصطفیٰ نالوں بڑا کائنات اندر سفارشی کوئی نہیں. اس واسطے دوستو اے دو ذاتاں، دو ہستیاں، ایک ذات رحمان دیئے، ایک ذات آمنہ دے لال دیئے، ایک ذات خدا دیئے، ایک ذات مصطفیٰ دیئے. اینا دوواں نال اپنا رابطہ جوڑ لو، اینا دوواں نال اپنا واسطہ قائم رکھو، اینا دوواں نال اپنا تعلق مضبوط کر لو. میں گارنٹی نال کہنا کہ انشاءاللہ الرحمن اللہ بیڑا پار فرما کے جنت دا حقدار بنا دیں گے. لیکن ایک بات ذہن دے اندر بٹھا لو کہ اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر سفارش حق تے اور لوگانو بھی میسر آئے گا، ملے گا حق. اللہ ذوالجلال والاکرام ضرور عطا فرمان گے، لیکن اس دربار دی حالت تے کیفیت جیڑی ہے او اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرما دیتی ہے. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا. اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوتوں اعلان فرما دیو. اللہ فرمان دے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا. اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں یوم یقوم الروح والملائکۃ صفا. ساڑی تو اڈی تے حیثیت ہی کوئی نہیں، میری تو اڈی تے وقت ہی کوئی نہیں. اللہ ذوالجلال دے دربار اندر او ملائکہ کہ جیڑے اگر آج کوئی قیام وچ کھڑا انہیں قیامت تک قیام وچ ہی کھڑیاں رہنا، کوئی رکوع پہ آتے قیامت تک رکوع رہنا، کوئی سجدے پہ آتے قیامت تک انہیں سجدے دی حالت رہنا. اودیاں تسبیحات، تحلیلات، تکبیرات ہر حال دے اندر ہر ویلے بیان کرنے والے انہاں فرشتیاں دی حالت کیفیت قرآن بیان کر رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے یوم یقوم الروح، خود جناب جبرائیل علیہ السلام اور او جناب جبرائیل جنانو اللہ نے اے مقام تے شرف عطا فرمایا ہر نبی کو اللہ دا پیغام لے کے آن والے. سبحان اللہ، ہر نبی کو اللہ دا پیغام لے کے آن والے. اور سارے انبیاء دے بعد خود آمنہ دے لال جناب محمد کہہ دیو صلی اللہ. ہمت کرو تھوڑی جی ذرا صلی اللہ. 12 بجے تو بعد میرا خیال تو آڑے بس دی گال کوئی نہیں رہ جاندی، قدرتی گال لے کہ 12 بجے تو بعد بندے دے بس تکے نالی 12 بجے نو پھرتے دے. لیکن پھر بھی تو آڑی بڑی ہمت ہے بھی تسی بیٹھے ہو آنا انہوں تو آنو ٹور جانا چاہیے تھا، لیکن پھر بھی بیٹھے ہو. موسم شدید خراب ہون دے باوجود اور ماشاءاللہ علماء کرام الحمدللہ کثیر تعداد دے اندر تشریف فرمانے. تو آڑے گجرہ والے تو قلعہ دیدار سنگھ دی الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث دی قیادت ماشاءاللہ تشریف فرمانے. مولانا محمد داوود ضیاء صاحب، احسان اللہ ضیاء صاحب اور رانا عبدالجبار صاحب اور ساڑھے ضلع دے
خزانہ ہی سارا جنہ کو حضرت قاری عصمت اللہ ظہیر حفظہ اللہ، اللہ انہوں سیتنا لمبی زندگی عطا فرمائے، اور ناظم حضرت حافظ محمد عثمان شاکر حفظہ اللہ اور دیگر علماء کرام ماشاءاللہ کثیر تعداد دے اندر تشریف فرمانے۔ میں چند باتاں تو آڈی خدمت دے اندر اس حوالے نال پیش کرنا چاہنا۔ اللہ ذوالجلال فرماندے نے یوم یقوم الروح، جناب جبرائیل کہ جنہوں اللہ ذوالجلال نے اے شرف عطا فرمایا، ہر نبی نال ملاقات کرنے والے، ہر نبی کو اللہ دا پیغام لے کے آن والے، ہر نبی کو وحی لے کے آن والے جناب جبرائیل، اور سب نالو آخر میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اللہ دا پیغام، اللہ دا قرآن لے کے آن والے، قلعے والے اور اردا گرد آن والے اور پروانے اور قرآن دے یار ذرا تصور دی نظر نہ ویکھو تے صحیح نہ، او کیسا پیارا منظر ہوئے گا جدو جبریل قرآن پڑھ دے ہونگے تے مصطفیٰ سن دے ہونگے، یا قرآن مصطفیٰ پڑھ دے ہونگے، جناب جبرائیل علیہ السلام مصطفیٰ بولو قرآن سن دے ہونگے۔ اللہ ذوالجلال ایسے ملائکہ دے بارے اعلان فرما رہے نے، فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا، سارے اللہ دے ملائکہ اینج صف بستہ اللہ دے سامنے کھڑے نے، اتنے اللہ دی عبادت کرنے والے، ہر ویلے او دیاں تسبیحات تکبیرات تحلیلات کرنے والے، اونا فرشتیاں دی حالت وے اللہ دے سامنے اونا نو اچھی سالین دی جرت نہیں ہوئے گے، اللہ من آزنا لہ الرحمن، کسے نو بولن دی جرت نہیں ہوئے گی مگر او ہوئی بولے گا جنہوں عرش والا رب اجازت دے گا۔ اے نہیں کہ جدہ دل کیتا اٹھ کے کھلو کے اللہ دے سامنے سفارشی بن جا، اے نہیں کہ جو دل چاہیا اٹھ کے سامنے کھڑا ہو کے کہہ دے نا نا نا، اور اے بھی حالت نہیں، اسی تیانے ہیں نا فلانے نے تیری سفارش نہیں مننی، فلانا بھی ویلا آ گیا، فلانا بھی خالی مڑ کے آ گیا، اور میں ویکھاں گا میری والا کیویں موڑ دا، 1000 ووٹ میری مٹھی ویچے، اور آج سانو موڑے گا تے کل ساڑے کو نہیں سو آنا، کیڑا منہ لے کے آئے گا، اور میرا رب سفارش مننے گا تے صحیح، پر میرے رب تے کسے دا پار نہیں، اللہ دی ذات تے کسے دا روب نہیں، میرے رب نو نہ عدم اعتماد دی فکر ہے، میرے رب نو نہ ووٹاں دی فکر ہے نہ نوٹاں دی فکر ہے، انہوں کسے دا ڈر ہے، اتنا طاقتور حاکم ہے، اتنا طاقتور بادشاہ ہے، فرماندے نے ہے وہ اپنی مرضی والا، کون کون ہے وہ اپنی مرضی والا۔ آفت یہ میری باری سپیکر ٹھیک نہیں جو کرتے، ایک مصیبت ہے بھی سارا کچھ آفت رہنو پھڑایا، روٹی جنہوں دل کرے کھوان، جنہوں دل کرے سپیکر چنگا بنا دیں، کتنے مولی داؤ زیادہ آفت رہا کھاتے پایا نے، جدہ جی کرے سپیکر چنگا کر دے، جدہ جی کرے گلا کوٹ دے وے، مرضی دا مالک ہے نا بادشاہ ہے، اللہ انہوں سیتنا لمبی زندگی عطا فرمائے، آمین تھے کہہ دے ہو، توجہ فرمایا جے ذرا، اللہ ذوالجلال والاکرام دی ذات کتنا بڑا بادشاہ، کتنا بڑا حاکم ہے وہ اپنی مرضی والا، ہے وہ اپنی مرضی والا، جو چاہے سو کردہ، ایک اکلا باج شریکوں، او ہے سلطان امردہ، بادشاہانوں تختوں سٹے تے
پل وچ کرے ویرانا آجزاں تے مسکیناں تائیں او دے دے وے تخت شہانہ سلے ہو گئے بارش نہ سلے ہو گئے خیر توجہ فرمانا ذرا ذات رب العالمین دی اتنا طاقتور او دے سامنے کسے نو اچھی سا لین دی جرت نہیں اتنا بڑا بادشاہ لیکن اس دے باوجود اللہ ذوالجلال والاکرام کسے دا حق نہیں رکھ دے رب العالمین سفارش دا حق دیں گے اولیانو اتقیانو علمانو صلحانو فضلانو ہاں رب العالمین سفارش دا حق دیں گے پر سفارش اوہی کرے گا جنوں عرش والا رب اجازت دے گا قرآن دا دوسرا مقام اللہ فرمان دینے اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم اللہ ذوالجلال دی ذات کو سارے اختیارات نے ہاں البتہ سفارش دا حق تے اللہ عطا فرمان گے ایک بندہ نا اینج میدان حشر دے اندر اللہ دے دربارن فیصلے نے نا کئیاں نو جنت دے ٹکٹ مل گیا نے کئیاں بد نصیبہ دا جہنم دی طرف چلان ہو گیا ایک اللہ والا جنت دی طرف جا رہے آئے تے راہ کھلوتے ہیں نا ایک بندہ آندہ ہے حضرت جی صوفی جی مولوی جی شیخ صاحب منو بھی سیانے آجے کہ کوئی نہ کہنے لگا میں تے نہیں پہچان سکیا کہنے لگا جناب میں او گناہگار دنیا دے اندر ایک دفعہ کنی دفعہ نکیاں نکیاں نیکیاں نو حقیر نہ جانیا کرو نکیاں نکیاں نیکیاں نو معمولی نہ جانیا کرو اسی سمجھنے آئے کیڑی ایڈی وڈی نیکی ہے معمولی نہ جانیا کرو نکیاں نکیاں کینکراں مل کے پہاڑ بن جایا کر دیاں نے اینا نو حقیر نہ جانیا کرو حضرت جی دنیا دے اندر ایک دفعہ میں پانی لے آکے تو انو وضو کروایا سی نماز آپ نہیں پڑھی کی کروایا وضو کروایا جناب میں تو انو وضو کروایا سے اس سے واسطے میں کہا کرنا او میری قوم دے نوجوانوں اینا وڈیریاں بزرگاں دیاں پگڑیاں نہ اچھالیا کرو اینا دیاں داڑیاں نہ نولیا کرو اینا دی عزت وقار وچ فرق نہ پایا کرو اینا دی قدر کریا کرو عزت کریا کرو اللہ خوش ہو جاؤں دے
عزت کریا کرو اللہ سونے میں تیریاں رحمتاں تو قربان جاواں حضرت صاحب میں دنیا دے اندر ایک دفعہ توانوں وضو کروایا سے ہن تسی تے جنت وال جا رہے ہو میں گناہگار دا جہنم وال چلان ہو گیا ہے حضرت جی مہربانی کرو آؤ اللہ دے دربار وچ میری بھی سفارش کر دیو ہو سکتا ہے تواڈی منی جائے اللہ میرا بھی بیڑا پار کر چھڑے اے رب دے دربار دے اندر آیا عرشاں والے ربا انہیں مینوں وضو کروایا سے اے سفارشی بنا کے لے آیا سونے مہربانی کر دیں تے تیرے اگے مشکل کوئی نہیں اللہ ذوالجلال فرمان گے اچھا او نمازیا جے سفارشی بن کے آیا میں تیری سفارش مان کے انہوں بھی جنت عطا فرما دیتا ہے میں تیری سفارش مان کے جائے نو بھی جنت عطا فرما دیتا ہے میرا رب سفارش مننے گا تے ضرور اللہ ذوالجلال سفارش دا حق تے ضرور عطا فرمائے گا گل پھیرو ہوئی ہے نکیاں نکیاں نیکیاں نو حقیر نہ جانیا کرو اے راہ جانتے ہیں راہ نبی علیہ السلام دا فرمانے گرامی اسی تے آنے ہیں نا لو اے کیڑا کوئی ایڈا وڈا کام ہے راہ چو روڑا اٹ پھڑ کے پشاں کر دے وے رستے چو جاندیا کنڈیاں والی ٹہنی پھڑ کے پشاں ہٹا دے اے کیڑا کوئی ایڈا وڈا کام ہے اے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں ایک ایسا بندہ بھی ویکھے آئے راہ وچوں کنڈیاں والی ٹہنی پھڑ کے پراں کیتی ہے اللہ نے جنت دے چھڑی ہے اسی معمولی سمجھ رہے راہ جاندے ہیں نا ایک طوائفہ جدی معاشرے اندر ویلیو کوئی نہیں سمجھی جاندے معاشرے اندر جدی اہمیت حیثیت کوئی نہیں جانی جاندے ہر بندہ نفرت دی نگاہ نال جنوں ویندا راہ جاندے ہاں کتے دا بچہ کادا بندے دا نہیں کتے دا بچہ اوتھے تے بہانے بن دے جے کدی فائدہ تے اٹھایا کرو کتے دا بچہ نکا جیا پلا او پیاس دی وجہ تو بلک دائے پیاس دی وجہ تو پریشان پل کول شاہ کوئی نہیں انہیں اپنے پیر دا موزہ اتاریا سر دا دوبٹا اتاریا انہوں موزے نال بنیا موزہ کھوے چ لمکایا وچوں پانی کڈیا کتے دے بچے نو پلایا عرشاں تو آواز ہوندی تو انسان ہو کے انا رحم کیتا تے میں رحمان ہو کے کیوں نہ کراں تو انسان ہو کے انہاں کیتا تو کتے دے بچے تے رحم کیتا میں رحمان تیرے تے رحم کر کے تینو جنت دا حقدار بنا دیتا ہے معمولی نہ جانیا کرو اللہ ذوالجلال والی کرام دی ذات گرامی آپ سفارش دا حق عطا فرمان گے سفارش قرآن دا قاری کرے گا قرآن دا حافظ کرے گا خود اللہ دا قرآن کرے گا سفارش شہید کرے گا سفارش انبیاء کرنگے اور میں قربان جاواں نوٹ کرنے والی گالے اللہ ذوالجلال دا قرآن یاد کرنے والا قرآن حفظ کرنے والا اے مدارس جڑے نے اسلام دے قلعے اسلام دیا چھوڑیاں مٹان والے بڑی دیر تو آ رہے ہیں اے اجے بھی نہیں مٹے اے مٹنے بھی اور وہ لو مٹنے بھی نہیں کیسے خوش نصیب نے او ماپے جڑے اپنیاں اولادانوں قرآن دے حافظ بنا لیندے نے قرآن دے قاری بنا لیندے نے اور کدی اندازہ تے کرو نا ساڑی مسلمان او ساڑی زندگی کیسی گزر رہی ہے یارا ویکھتے صحیح او قرآن دے حافظاں تے قرآن دے قاریاں نو کدی حفظ دی سند دے نال شہادت دی سند بھی مل جاندی ہے کندوز دے علاقے اللہ اللہ 100 بچہ قرآن پڑھنے والا قرآن دے حافظ شہید کر دیتے گئے تھے ساڑیاں زبانہ گنگ نے
زباناں ساڈیاں بند نے 100 بچہ اور میں پڑھ رہا سا نکے نکے معصوم بھائی سکے پرا اکو ماں دے 2 بیٹے تے قرآن یاد کر لے آئے اکو ماں دے 2 بیٹے قرآن حفظ کر لے آئے بازار گئے خریداری کر کے لے آندے 2 ہار خرید کے لے آندے آکے کہنے لگے امی آج ساڈا قرآن جو مکمل ہویا آج سانو تکمیل قرآن تے سند عطا کی تی جائے گے امی اساں ویکھیا ساڈے نال دے ساتھیاں دیاں ماواں انہاں پتران دے گلیاں چ ہار پان گیاں خوشی دے موقع تے امی جدوں اسی اپنے گھر آئیے سنداں لے کے اے ہار تسی بھی ساڈے گلے وچ پا دے آدے خوشی پوری ہو جائے گی اللہ اللہ یار کدی اندازہ کرو نا اس ماں دی حالت کی ہوئے گی اس ماں دی کیفیت کی ہوئے گی ماں پترہ واسطے ہار لے کے دروازے چ کھڑی ہے تے پترہ دیاں لاشاں آ گئیاں نے ماں پتران دے گلے چ ہار پان واسطے تیار ہے اچانک شور اٹھیا اچانک لوگ زیادہ تو زیادہ تڑا تڑے دے گھر وال آ رہے نے اے دے دروازے دا رخ کر دینے پہ ماں سمجھے آخر مینوں مبارکاں دین واسطے آ رہے نے ہاں ماں تو خوش نصیب ہے تیرے پتران نالے حفظ دیاں سنداں للیاں نے نالے شہادت دیاں سنداں پا گئے نے اللہ ذوالجلال دے دربار اندر حافظ قرآن نو طلب کیتا جائے گا اور قرآن دے آکاریا اور قرآن دے حافظہ جی رب جی کیا ڈرے فرمایا اپنے خاندان دے 10 ایسے افراد جنہ تے جہنم واجب ہو چکی ہے جنہ واسطے جہنم لکھی جا چکی ہے لیکن ایک شرط ہے کہ مشرک نہیں ہونا چاہیے اللہ سانو شرک دی لعنت تو بچا کے رکھے شرط ایوے کہ مشرک نہیں ہونا چاہیے اپنے خاندان دے 10 افراد ایسے جنہ تے جہنم واجب ہو چکی ہے تو سفارش کر دے میں تیری سفارش مان کے انہاں نو جنت عطا کر دے گا سفارش تو کر دے جنت میں رب عطا کر دے گا میں قربان جاواں ادھروں بذات خود اللہ ذوالجلال دا قرآن آ جائے گا رب دے دربار اندر ایک نوجوان عربی نوجوان دی شکل اندر اے اللہ دا قرآن آئے گا اللہ ذوالجلال نو وجود عطا فرمان گے اللہ دے سامنے آ کے رب دا کلام عرض کرے گا لوگ ویکھن ڈے نے اے کون ایڈا عظیم نوجوان ہے جیڑا رب نالی گلاں کرن ڈے آئے سبحان اللہ اللہ نال گفتگو کر دائے بیا تے مولا نے بڑا پیارا نقشہ کھچیا فرماندے نے ویکھو نی سیو ایک عربی جوانی ویکھو نی سیو ایک عربی جوانی او ہس ہس گلاں کر دے نال رحمان نی نالے پیا دسے اپنا پتا نشان نی کان لا سنیے لوکو کیڑا اے مائیا آگے نا اللہ دے دربار اندر تے آندہ پتہ کیے آخ دے رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی آخ دے رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی
ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پھیلی دو جگ اندر جس دی روشنائی اچھا آیا تے خیر نال ہی آیا تے پتہ کی آندا میں حاضر دربار ہویا عرضاں سنان نو میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو کر کے سفارش اپنے ربا انہیں دنیا تے میرے نال وفا کیتی ہے آج میں ایدے نال وفا کرنی ہے انہیں دنیا تے میرے نال بے وفائی نہیں کیتے میں آج سونے حشر وچ ایدے نال بے وفائی نہیں کرانگا اس واسطے میں آنا قرآن پڑھیا کرو نرا اسے کم ہی اسی لگے رہنے مولوی جی کارے چے سایہ ہو رہے ہو گیا تویز دے چھڑو مولوی بھی پاہمیں اخبار دا کاغذ ہی پاڑ کے دے چھڑو ہاں تویز دے چھڑو مولوی جی ساڑی منجی دا پاوا ونگا ہو گیا تویز دے چھڑو او کرمالا بھی دے ہی جاندہ ہے میرے بھائیو قرآن پڑھن واسطے وے اللہ توفیق عطا فرمائے اساں غلاف چاڑیا اتے شنیل دا تے سیب دے اوپر لے خانے چ رکھیا ہفتے کو بعد انہوں لا کے چاڑ چوڑ کے اتے نواں شنیل دا غلاف ہور چاڑ دیتا اساں سمجھیا قرآن اتے پیا پہیاں برکتاں بکھر دیاں رہن گیا نہیں قرآن دا پیارے اساں سمجھیا اینو چوم لو اینو اکھاں تے لاؤ اینو متھے تے لاؤ اینو سر تے اٹھاؤ اینو چوم دے جاؤ اینو سینے نہ لاؤ یہ دا ادب ہے ضرور ادب کرنا چاہیے اینو سر تے اٹھا اینو اکھاں نہ لگا اینو بوسے دے اینو سینے نہ لگا لیکن صرف اے ادب نہیں اصل قرآن دا ادب اے وے کہ قرآن پڑھیا جائے تے اے دیتے عمل کیتا جائے اصل قرآن دا ادب تے احترام اے وے اس واسطے قرآن نال دل لگا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس گھر وچ سورہ بقرہ پڑھی جائے ایویں لامبے چامبے ٹکرا مار دے رہنے ہیں نا آپ نے فرمایا جس گھر وچ سورہ بقرہ پڑھی جائے اوتھے شیطان نہیں رہندا تے جس گھر وچ ساری رات فلماں چلنیاں نے انڈیا دیاں ڈرامے چلنے نے انڈیا دے تے اوتھے شیطان نے جانا ہے کہ آنا ہے ہاں اتھو تے خیر رہا انہیں جان دا نا ہی نہیں لینا وہ تے ہور کئی گھیر کے لے آئے گا آجا بھئی اپنا ہی کام میں تھے اپنی حکومت ہی ہے اور سونےوں قرآن نال دل لگاؤ آج ایدے نال پیار پا دنیا اندر کل قیامت دے دن اللہ دے دربار اندر میرے تیرے کام آئے گا آندہ کیے میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو جنہ نے پلایا نیند سوکھ دی سون نو عمر تمامی میرے نال لنگائیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا چٹھی آسمانوں سرور میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد علیہ السلام دا فرمانے گرامی قرآن بذات خود سفارشی بنے گا قرآن دا قاری تے قرآن دا حافظ سفارشی بنے گا اور ایدرو اللہ ذوالجلال شہید نو بلانگے اور میرے راوچ کٹ جان والیا میرے رستے دے اندر اپنا گلا کٹوا کے آن والیا عام روٹین کی ہے کہ خون وچو سمیل آن لگ پہندی ہے خون جو سمیل ہلکی ہلکی سمیل آن لگ پہندی ہے لیکن شہیدہ مرتبہ کی ہے نبی علیہ السلام نے فرمایا پہلی گالتے ہوئے بندہ جس حال وچ فوت ہوئے گا اسے حالت وچ ہی اٹھایا جائے گا اور شہید
جدو آئے گا نا رب دے دربار اندر اے دے جسم وچوں خون دیاں تتیریاں چل دیاں ہون گیاں شہید دے جسم وچوں خون دیاں تتیریاں چل دیاں ہون گیاں اور اس خون وچوں سمیل نہیں اے دے وچوں امبر تے کستوری نالوں زیادہ خوشبوواں دے حلے پہ اٹھ دے ہون گے اللہ ذوالجلال شہید نو آرڈر فرمان گے اے میرے بندے میری رضا دی خاطر اپنا تن من دن لٹا کے آیا انج کرنا اپنے خاندان دے 70 ایسے افراد جنہ تے جہنم لکھی جا چکی ہے واجب ہو چکی ہے انج کر انہاں 70 دی سفارش تو کر دے شرط یاد ہے نا شرط یاد ہے اولی شرط یاد ہے کی والا مشرک نہیں ہونا چاہیے بلکہ میں تے کہا کرنا وا میں تے اس طرح بھی کہا کرنا وا جی میں تواڈا اشتہار چھپ دا مولانا تبو ضیاء چھپاندے نے حضرت قاری عصمت اللہ ظہیر چھاپ دے نے تسی چھاپ دیو اسی چھاپنے لو جناب اشتہارات چھپ گیا نے فلاں صاحب دا خطاب فلاں صاحب دا فلاں صاحب دا فلاں حضرت صاحب دا خطاب اور پیچھے نوٹ عورتوں کے لیے پردے کا انتظام ہوگا یعنی جیڑی سپیشل چیز نمایاں کرنی ہوندی ہے نا نوٹ عورتوں کے لیے پردے کا انتظام ہوگا نوٹ آنے والے مہمانوں کے لیے کھانے کا انتظام ہوگا نوٹ اپنا بستر اپنے ہمراہ لائیں اے نوٹ جیڑا اے بھی نوٹ کر لو اللہ فرماندے نے میں سارے انو جہنم چو کڈ لواں گا نوٹ نوٹ کوئی نہیں تسا نوٹ کیتا نوٹ نو نوٹ کر لو مشرک ہونا چاہیے شرط اے وے نوٹ تیرے نام اعمال وچ شرک دی غلاظت نہیں ہونی چاہیے دے تیرے نام اعمال اندر شرک دی لعنت نہیں ہونی چاہیے دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا شہید نو اللہ فرمان گے اپنے خاندان دے 70 افراد ایسے جنہ تے جہنم لکھی جا چکی ہے شرط اے وے کہ مشرک نہ ہوئے تو سفارش کر دے میں تیری سفارش مان کے انہوں جنت عطا کر چھڑاں گا میرے بھائی میرے برادر سفارش دا حق تے اللہ اورانو بھی عطا فرمان گے پر شفاعت کبرا دا حق ملنا تے محمد مصطفیٰ نو ملنا صلی اللہ شفاعت کبرا دا حق ملنا آمینہ دے در یتیم نو ملنا امام الانبیاء نو ملنا حبیب خدا نو ملنا شمس الزحا نو ملنا بدر الدجا نو ملنا اور سیانے آندے نے یاری او دے نہ لائیے جیڑا توڑنے بھائے یاری او دے نہ لائیے جیڑا توڑنے بھائے اور لوگوں اسی دعوت دینا چاہنے ہیں اساں یاری لائیے عرش والے خدا دے قرآن نال اساں یاری لائیے مدینے والی سرکار نال آؤ انہاں نال اپنا رابطہ جوڑ لو انہاں نال اپنا رشتہ استوار کر لو اور انشاءاللہ الرحمن اور ایک ہاتھ دے اندر قرآن پکڑ لے دوسرے ہاتھ دے اندر آمینہ دے لال دی سنت حدیث پکڑ لے میرا دعویٰ کتاب و سنت دا عامل تو بن جا جنت رب عطا کر دیں گے جوڑ لے رابطہ جوڑ لے اے تیرا کام میں جنت دینا رب دا کام ہے اور میرے آقا علیہ السلام فرمان دے نے
میدان معاشر دی حالت کیفیت کیے حضور علیہ السلام فرماندے نے انبیاء علیہ السلام دی طرف لوگ پریشان پریشان مارے مارے پھر دینے بیم عجیب کیفیت عجیب پریشانی بنی ہوئی ہے لوگ قبرائے نے کوئی گٹیاں تک اپنے پسینے سے کوئی گوڈیاں تک کوئی لک کے کوئی کندیاں تک کوئی بد نصیب پسینے دے پانی چ ڈبکیاں کھاندا پیا اللہ ذوالجلال دا دربار لگا لوگ انبیاء علیہ السلام دی طرف جا رہے ہیں جناب آدم والوں جواب مل گیا حضرت نوح والوں جواب مل گیا خلیل اللہ والوں جواب ذبیح اللہ والوں جواب جناب کلیم اللہ والوں جواب حضرت روح اللہ والوں جواب وہ سارے کہہ رہے ہیں آج اللہ دے دربار وچ اسیں کم نہیں آ سکدے تے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے ایویں پھر دے او لمبے چمبے اج ایتھے کم آونا تے محمد مصطفیٰ نہیں آونا ہے اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا ویندیاں وہ آگئے محمد وہ آگئے محمد براق کی سواری اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا وہ پیاری پیاری صورت سبحان اللہ وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا جبریل وہ فرشتہ سید ملائکہ کا جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ دربار جا رہی ہے حضرت کی یہ سواری دربار جا رہی ہے حضرت کی یہ سواری جا کر کریں شفاعت اب بخش دے غفارا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے سارے انبیاء علیہ السلام والوں جواب مل جائے گا بلکہ میں تے اس طرح کہا کرنا لوگ میرے پاک پیغمبر علیہ السلام نو آکے آکھنگے اے اللہ دے پیارے نبی جے اوسن آدم صفیح اللہ ادھر جناب نو نجیح اللہ ادھر حضرت ابراہیم خلیل اللہ ادھر جناب موسیٰ کلیم اللہ ادھر نے حضرت عیسیٰ روح اللہ اے اللہ دے پیارے نبی جی کوئی بھی نہیں ٹریا حضور تسیں چلو تسیں جے حبیب اللہ حضور تسیں چلو تسیں جے حبیب اللہ تے میرے آقا فرمان دینے جدو ہر پاسیوں جواب مل جائے گا اور تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی اور جتھے نیوی پا لئی نبیاں نے
کی رہ گئی گل اماماں دی اور جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی جنوں ملے حضوری آقا دی کی لوڑے انو غلامان دی ویا من حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی میرے آقا علیہ السلام فرماندے نے سارے والوں جواب مل گیا جناب آدم حضرت نوح جناب خلیل حضرت کلیم جناب سارے والوں جواب مل گیا مینوں آ کے آکھن گے حضرت تسی او حبیب اللہ آؤ ساڈی سفارش کر دیو آقا فرماندے نے میں نال ٹر پواں گا یاری او دے نال لائیے جیڑا توڑ نبھائے اس ذات نال اس ہستی نال اقتدار میرے رب تو کسے دا مضبوط نہیں سفارش میرے مصطفیٰ تو زیادہ مضبوط نہیں کیونکہ حضور علیہ السلام نو رب العالمین نے شفاعت کبریٰ دا حق عطا کرنا اس واسطے اس نبی نال اپنا رابطہ جوڑیے اپنا تعلق استوار کریے انشاءاللہ دنیا چ بھی عزت ملے گی کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت نصیب ہوئے گی اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق ہے پرسوں بھائی 10 تاریخ نو تواڈے قریب جیونا انہوں دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرمائے بیماراں واسطے صحت دی دعا فرما لو ساڑھے بھائی محترم پنڈر صاحب اجمل پنڈر صاحب اور دیگر جتنے مسلمان بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ تمام بیماروں شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما شاہ بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا اللہ ساڈے بیماراں دیاں بیماریاں نو شفاواں اندر تبدیل فرما تنگ دستیاں نو اللہ فراخیاں اندر تبدیل فرما اللہ میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اپنے اس کار نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما ساڑھا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا رب اغفر ورحم وانتا خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین